بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم. کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ امید کرنا ٹھیک ہو سو. الحمدللہ میں ٹھیک ہوں. اج ول ہستی نال اسا کھڑوں ساڈی پیاری میٹھی ذات مساد سائیں ہونی ساڈ نال کھڑن تھوڑا ہی نہ حال ویلا پوچھ دوں. بس السلام علیکم. ہاں ہاں ٹھیک ہی فیٹی خوشی ہاں طبیعت ٹھیک ہی ہاں. اے ٹالی دا پاسا کیوں کی دھگنی کیا وجہ؟ ٹالی نال محبت تھی گئی اے مساد میں کو دے وا دے ٹالی نہیں کھڑی رہی جے کو ہاتھ پکڑی کھڑا دی نہ دند وان بنے نا یہ میں کو منڈو اے کپوا دے ٹالی نہ دند وان بنے دے ٹالی جڑی ہے منڈ دا دند وان مساد بنے دی ٹالی دا. ہاں اے کپوا دے وا اے والا دندے کو مرے سے دند وان ٹالی دا. ہاں نہ بچے دا بچے. اچھا وال جو وڈے رکھی دی کیا وجہ ہے؟ اے کہیں دی فرمائش تے رکھی دی وڈے وال. ہاں کوئی دوست چھوارے چھوئرے ہے نا چھوارے چھوئرے ہے نا. اچھا ہوندی فرمائش تے. ہاں اچھا اے ہوندی فرمائش تے وال شال رکھی ودی میں گھرے والے سٹائل بنائی ودی. ہاں ہاں نا اے سیما ساد مری دی گھڑی ہے. اے کتھوں منگوائی گھڑی؟ اچھا کو ببرے نا ببرے نے کھوکھے دو. ہاں اچھا تے کو ملک دا صدر بنا دیو تو کیا کرے سیں؟ پہلے پہلے ملک دا صدر جو بناؤں تو کیا بنوے سیں پہلے پہلے پاکستان اس عبید؟ ہاں عبید پہلے پہلے کیا بیڈ بنوے سا؟ ہاں بیڈ کو کھمی دا نہیں کوئی روٹی بھاجی دی گال کر. ہاں خوبصورت علاقہ کچے دا ہے سائیں. ہماری ویڈیوز کو لائک لازمی کیا کریں. اگر ویڈیوز اچھی لگیں تو چینل کو سبسکرائب کر لیں اور گھنٹی کو آل پر